آزاد کن ادرک جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملہ رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑھیا صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ واصحابکہ یا سیدی یا اللہ رب العالمین دی حمد و ثناء تو بعد حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محتشم بزرگوں دوستوں ساتھیوں آج دی پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میاں محمد اشفاق صاحب اور آپ دے بیٹھے میاں محمد وقار صاحب میاں محمد وقار صاحب اور بھی دیگر جتنے میاں برادران نے میاں محمد عباس ہاشم صاحب محمد محتاب خان صاحب میاں محمد مشتاق صاحب میاں محمد الیاس صاحب میاں محمد وقار صاحب محمد فیاض صاحب محمد شہزاد و محمد شہباز جتنے بھی میاں برادران نے آج دی محفل پاک دا اہتمام فرمایا اللہ کریم اہتمام نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے آج دی محفل پاک نو تو ہاڑے واسطے میرے واسطے ذریعہ نجات بنائے اشاعت تو بات کو لے کے ہون تک احباب بیٹھے ہو میرے ذمہ جڑا عنوان لگایا گیا اسی دے تحت میں قرآن مجید فرقان حمید دے بچوں الفاظ بیان کرنا مناسب بھی سمجھیا تے اس آیت پاک نو اپنے موضوع واسطے منتخب کی تھا میرے تو قبل احباب نے ثنا خانہ کو لو ناتا بھی سنیا نقیب محفل بھائی محمد عقیل فیضی صاحب آپ نے بھی عشق رسول دی گرمی احباب نو دیتی ہے ان چند باتاں احباب دے گوش گزار میں بھی کرنے دی کوشش کرنا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرادیاں چوٹیاں تے کھلو کے نبوت دا اعلان فرمایا جنہ مننا سی انہاں من لیا جنہ نہیں سی مننا تے انہاں طرح طرح دیاں گلاں کیتیاں تے ہیلے تے بہانے بنا کے کہندے نے کہ جتنے بھی نبی آئے کوئی نہ کوئی شانہ تے عظمتاں لے کے آئے جے تسی نبی ہو تے دسو رب دی بارگاہ چوں کیڑیاں شانہ لے کے آئے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آسمانہ وال نگاہ ماری اج کسے دا یار دکھی ہوئے تے یار کلو بیکھیا نہیں جاندہ کسے دا طالب دکھی ہوئے تے مطلوب کلو بیکھیا نہیں جاندہ کسے دا محب دکھی ہوئے تے محبوب کلو بیکھیا نہیں جاندہ کسے دا عاشق دکھی ہوئے تے مشوق کلو بیکھیا نہیں جاندہ تے جنوں بنا کے رب آکے سونا میں تیرے برگا بنایا ہی کوئی نہیں جدو او حبیب دکھی ہوئے پھر خالق کلو بھی بیکھیا نہیں جاندہ نبی کریم نے آسمانہ پر نگاہ مار کے عرض کی تھی یا اللہ شانہ تو دیتیاں نے تے کفار پوچھ دینے پہ اللہ فرمایا سونا تساں جواب نہیں دینا جدو میریاں شانہ دی واری آئی او تو تسی دس دے رہے ہو اج کافر تو ہاڑیاں شانہ پوچھ دینے تسی چپ کر جو تو ہاڑیاں شانہ میں دسنا انج نہیں اپنے اپنے حصے دا سارے بولو سبحان اللہ تو پھر اللہ کریم نے اپنے حبیب کریم علیہ السلام دیاں شانہ بیان کیتیاں تے انداز نرالہ رکھیا ان تے میاں صاحب فرماتے نے زیران زبران شدہ مدہ سب شان تیری وچائیاں آما لوکاں قدر نکائی تے خاصا رمضہ پائیاں سارا قرآن مکمل ذات مصطفیٰ پر اس آیت پاک دے اندر اللہ نے اپنے یار دیاں شانہ بیان کیتیاں تے انداز نرالہ رکھیا تسی اچھا یا سبحان اللہ کو تے میں قرآن پڑھا بھئی اپنے اپنے حصے دا سارے بولو سبحان اللہ تو اللہ کریم نے فرمایا یا ایھا النبی انا
أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللہ نے ارشاد فرمایا میرے یار دیا شانہ پوچھنا والیو میں اپنے یار مشاہد بھی بنایا مبشر بھی بنایا تے نذیر بھی بنایا ہے ودائی اللہ دا دان بھی اپنے یار دے سر تے پائے کون ہے دے والی دیا شانہ بیان کر کے اللہ نے فرمایا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا. اللہ نے ارشاد فرمایا مومنوں خوشخبری ہوئے میں اپنا یار فضل بنا کے تہانوں عطا کیتا. عرض کی دیا اللہ کسے نو پتر عطا کرے باپ اپنا پتر گودی چ لے کے کہتا میرے تے رب دا فضل آ گئے. یا اللہ کسے دا کاروبار چنگا ہوئے کاروبار دا مالک کہتا میرے تے رب دا فضل آ گئے. کسے دی کوٹھی تے کار چنگی ہوئے گھر والا کہتا میرے تے رب دا فضل آ گئے. اللہ فرمایا دنیا والیو اے تے نکے نکے فضل نے میرا یار بڑا فضل ہے. میں اپنے یار نو فضل کبیر بنایا اس واسطے میں کہنا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے. یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے. رحمتیں دو جہاں ایک تیری ذات ہے. اے حبیب خدا تیری کیا بات ہے. کون ہے دیوالی دے غلام رب نے اپنے یار مشانہ عطا کی دیا. اللہ دے نبی آدم علیہ السلام دا زمانہ آیا. آدم علیہ السلام نے رب دی بارگاہ چ عرض کی دیا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا. اللہ نے فرمایا میری خاطر جنت چھڑنی پوے گی. عرض کی دیا اللہ چھڑ دے مگا راضی ہو جا. اللہ دے نبی نوح علیہ السلام دا زمانہ آیا. عرض کی دیا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا. فرمایا میری خاطر 950 سال دین دی تبلیغ کرنی پوے گی. عرض کی دیا اللہ کر دے مگا راضی ہو جا. اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا زمانہ آیا. عرض کی دیا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا. فرمایا میری خاطر بلدی آگ چ جانا پوے گا. عرض کی دیا اللہ تر جاواں گا راضی ہو جا. اللہ دے نبی اسماعیل علیہ السلام دا زمانہ آیا. عرض کی دیا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا. فرمایا میری خاطر میں نا دی وادی تے لیٹ کے گردن تے چھری چلوانی پوے گی. عرض کی دیا اللہ چلوا لواں گا راضی ہو جا. اللہ دے نبی موسیٰ علیہ السلام دا زمانہ آیا. عرض کی دیا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا. اللہ نے فرمایا میری خاطر فرعون نال متھا لانا پوے گا. عرض کی دیا اللہ لا لواں گا راضی ہو جا. اللہ دے نبی یوسف علیہ السلام دا زمانہ آیا. عرض کی دیا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا. فرمایا میری خاطر تیرے کھوج جانا پوے گا. عرض کی دیا اللہ تر جاواں گا راضی ہو جا. فرمایا نبی بن کے مصر دے بازاراں چ وکنا پوے گا. عرض کی دیا اللہ وک جاواں گا راضی ہو جا. اللہ دے نبی یونس علیہ السلام دا زمانہ آیا. عرض کی دیا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا. فرمایا میری خاطر مچھلی دے پیٹ چ جانا پوے گا. عرض کی دیا اللہ تر جاواں گا راضی ہو جا. اللہ دے نبی ایوب علیہ السلام دا زمانہ آیا. عرض کی دیا اللہ میں تیرا نبی
میاں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر 18 سال بیماری سہنی پوے گی عرض کی یا اللہ سہ لواں گا راضی ہو جا ہر نبی کہندا رہے ربا راضی ہو جا ربا راضی ہو جا جدوں تیرے تے میرے نبی دی باری آ گئی کون ہے دیوالی دے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ دنیا سورج واپس موڑنا تیرا قانون تے نہیں عرض کیتی یا اللہ علی دی نماز جاندی ہے ڈبیا سورج واپس موڑ دے اللہ فرمایا کملی والیا جتھے آکھے گا سورج کر دینا سونیا راضی ہو جتھے آکھے گا سورج کرنا اللہ سبحان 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 اینج نہیں ہاتھ بلند کر کے پھر سارے لاؤ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت من سب نبیا من سب نبیا من سب نبیا تشریف رکھو جی بے شمار بے شمار انہیں مانا انہیں مانا انہیں رضوی تیرا نام آلہ واہ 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 جیو جنے اللہ سلامت رکھی یہ سارے ہی ہیں نعرے مارن لگ پہنتے گل بن گئے ہوئے یہ نعرے کو سوکھے نہیں عزیزان گرامی ایک قدر ہر نبی کہندا رہا یا اللہ راضی ہو جا اللہ نو یار نہ کڈا پیارے اللہ فرمایا سونا جتھے آکھیں گا سورج کر دینا پر سونیا تو راضی ہو جا جتھے آکھیں گا سورج آ جائے گا پر کملی والے تو راضی ہو جا خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا چاہتا ہے رضائے محمد اللہ فرمایا سونیا جتھے تسی آندے ہو سورج اوتھے ہی آندا ہے پر سونیا تسی راضی ہو جاؤ ہن میرے نبی کتھے چایا ہے تے سورج کتھے آیا ہے حضرت مولا مین کاشفی فرماتے ہیں مقام صبا دی وادی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نا اپنا سر مبارک حضرت مولا علی پاک دی گودی چ رکھیا تے حضور آرام فرما رہے جی میں انشاءاللہ کوشش کر کے سارے سنا مانگا میرے ذمہ ڈھیر ساریاں فرمائشاں ہیں تو میں انشاءاللہ کوشش کر کے میں تھوڑے وقت دے اندر ساریاں باتاں آپ نے سنان دی کوشش کر رہے ہیں توجہ فرماؤ نبی کریم علیہ السلام نے سر مبارک رکھے حضرت مولا علی پاک دی گودی چ حضور آرام فرما رہے تے اثر دی نماز دا ویلا ہے کیڑی نماز دا سارے بولو کیڑی نماز دا اثر دی نماز دا ویلا تے سورج پہ ڈوبدا ہے تے حضرت مولا علی پاک دے دل وچ خیال ہے کہ جے نماز دا وقت قریب ہے تے حضور نو اٹھاواں تے اس کی اجازت نہیں دیندا تے سرکار آرام پہ فرماتے نے کہ ان تے سورج ڈوب گیا تے نماز نکل جائے گی پر حضرت مولا علی پاک دا عقیدہ اے سی کہ جڑے یار دا سر گودی چ رکھے ہے نا نبی دی آنکھ سوندی ہے دل جاگدا ہی ہوندا ہے نبی دی آنکھ سوندی ہے تے دل جاگدا ہی ہوندا ہے کونین والی اپنا سر حضرت مولا علی پاک دی گودی چ رکھیا تے حضور آرام فرما رہے تے حضرت مولا علی ٹک ٹکی لا کے نا میرے نبی کریم علیہ السلام دے چہرے دی دید پہ کر دینے تے حضرت ستی سلطان باہو نے اس دید دا رنگ بیان فرمایا تے حضرت مولا علی میرے آقا والے کے کہندے ہون گے تن میرا چشیمہ ہوئے کہ میں مرشد ویکھنا رجا ہوں دو دے مٹ لکھ لکھ چشی
حضرت مولا علی پاک میرے آقا دے چہرے دی تلاوت کر رہے حضور علیہ السلام دا مکھ ویکھ رہے تے سورج ڈوب گیا سورج اوے کاکا چپ کرو بھئی آواز نہ آوے اوئے آواز نہ کرو بولیا نہیں آرام نہ باجو میں نے سنو بھئی میں بھی تقریر سنانا آیا سبحان اللہ سبحان اللہ سورج ڈوب گیا تے حضرت مولا علی پاک دی اکھاں چ اتھرو آ گئے تے پہلا اتھر آ کے نا نبی کریم علیہ السلام دے ودوہا والے چہرے تے ڈگا تے حضور علیہ السلام نے اکھ کھول کے مولا علی ول ویکھ کے فرمایا علی خیر ہے عرض کیتی کملی والے سورج ڈوب گیا ہے حضور فرمایا علی رو تے نا سر محمد دا گودی چ رکھی ہے اتباع محمد دی پہ کردا سا کی ہویا جے سورج ڈوب گیا ہے 10 ادا پڑھنی ہے کہ قضا پڑھنی ہے تے حضرت مولا بن کاشفی فرماتے ہیں مولا علی حضور دی بارگاہ جد کیتی سونیا قضا تے کدے کیتی نہیں تے حضور فرمایا پھر ادائی کرا لینے ہیں تے حدیث پاک وچ ہوندا اے این کر کے نا نبی کریم علیہ السلام نے انگلی دا اشارہ کیتا سورج وال تے علماء نے کتابہ چ لکھی ہے کہ 18,000 فرشتہ ہے جدی ڈیوٹی سورج تے ارد گرد لگی ہے جڑا سورج نو کھچ کے غروب کردا ہے تے جدو نبی پاک علیہ السلام نے انگلی دا اشارہ کیتا تے اگے فرشتے سورج کھچ کے کھردے نے تے اج سورج فرشتیاں نو لئی آوندا ہے تے ملائکہ آپس دے اندر گلا پہ کر دینے تے ایک بولیا کہنے لگا قیامت آ گئی ہے دوسرا بولیا کہنے لگا قیامت نہیں آئی مدینے والے دی انگلی دا اشارہ آ گیا ہے مدینے والے دی انگلی دا کون ہے دے والی دے غلاموں میرے نبی نے اشارہ فرمایا ڈوبیا سورج واپس پہ آیا ہوتا ہے میرے آقا دے غلاموں ایمانداری نہ دسیا نے جدی ایک انگلی چنی طاقت ہو دیا دو انگلا چکنی طاقت ہوئے گی جدیاں دو انگلا چنی طاقت ہو دے پنجے چکنی طاقت ہوئے گی جدے پنجے چنی طاقت ہو دے بادو چکنی طاقت ہوئے گی جدے بادو چنی طاقت ہو دے پورے تن چکنی طاقت ہوئے گی جدے ایک تن چینی طاقت ہو دے 5 تن چکنی طاقت ہوئے ایک تن چینی طاقت ہے اس ماہی نے 5 تن چکنی کو طاقت ہوئے گی نبی کریم علیہ السلام نے انگلی دا اشارہ کیتا تے ڈوبیا سورج واپس آ رہا تے اے حضور علیہ السلام نے رب دی بارگاہ چند کیتی یا اللہ علی دی نماز جاندی ہے ڈوبیا سورج موڑ دے اللہ فرمایا کملی والے جتھے آنکھیں گا سورج کر دینا پر سونیا تو راضی ہو جا ہونا تو راضی ہو جا بلکہ میں تے جملہ بولیا کرداں کہ جڑیاں شانہ رب نے 1,24,000 کم و بیش انبیاء نو علیحدہ علیحدہ عطا کیتیاں نا جدو آئینہ اپنے یار محمد دی واری وہ ساریاں شانہ کٹھیاں کر کے رب نے اپنے یار محمد مصطفیٰ نو عطا کیتیاں نبی کریم علیہ السلام ورا شانہ لے کے آئے لو بھی جڑا میرا عنوان ہے انہاں اندیاں میں موبائل تے سنایا دی اسی یوٹیوب تو ڈاؤنلوڈ کی تھا تے اسی رو دی سننے ہیں سانو او بھی سناؤ ادھر حضرت صاحب فرماتے ہیں سانو اسی توڑا واقع کربلا سنے ہیں سانو او بھی سناؤ لو بھی میں کوشش کرنا کہ میں تھوڑے وقت دے اندر ساریاں باتاں سنا دیا چونکہ میں کافی دنہ تو بیمار سا میں محفلت جا نہیں دیا پر انہاں بڑا میرے نہ رابطہ کیتا ہے روزان نہیں کی حال ہے میں کہ جی ٹھیک ہے کی حال ہے میں کہ جی ٹھیک ہے تو آج بھی انہاں 2-3 دفعہ رابطہ کیتا ہے ساڑھے کو تے آؤ گے نا میں کہ جی میں آواں گا تو میں الحمدللہ حاضر ہو گیا تو جتنا میری طبیعت نہیں اجازت دیتا میں اتنی یہ باتاں احباب دے نال کرنے دی کوشش کروں گا اللہ کریم نے اپنے یار نو برا شانہ تے جو حسن دیتا تے بے مثال ہی دیتا لو وقاس بھائی اے جڑا واقعہ تساں مینوں سنایا ہے وہ بھی آ گیا ہے سبل الہدا و رشاد دے اندر ہوندا ہے کہ مکہ ہے مکہ شہر دے اندر ایک پتر ماں دی گودی چ آیا تے باپ فوت ہو گیا دعا کرو کسے دا باپ نہ مر جائے ہر بندے نے مر جانا ہے لیکن بندہ ماں باپ دے مرن تو پہلے مر جائے جدو ماں پہ مر جان پھر پچھوں حال پوچھن والا کوئی نہیں ہوتا جدو باپ مر گیا نا تے ماں نے بچے نو انگلی لایا تے انگلی لے کے تے چاچے دے بوے تے آ گئی تے لے آ کے چاچے نو کہندی ہے جی آ دیکھو میرے سر دا سائیں فوت ہو گیا ہے تے میرے پتر دیاں راکھیاں تسی کرنیاں نے چاچا خنو پال کے جوان کیتا تے او پتر جوان ہو گیا تے او دا نام ہے عبدالعزا کی نام ہے عبدالعزا
عزا اس بچے دا نام ہے. چاچے نے پال کے جوان کیتا تے بکریاں بھی دے دیتیاں تے رہن نو گھر بھی دیتا, پان نو کپڑے بھی دیتے, پیری پان نو جُتی بھی دیتی تے چاچے نے بڑی پرورش کیتی تے بکریاں چارن دی ڈیوٹی لگ گئی. تے عبدالعزا چونکہ بڑا سونا سی, شام نو بکریاں چار کے گھر ہونا تے سونے کپڑے پا لینے, سونی پگ پا لینی, سونی جُتی پا لینی نا, تے شیشے دے سامنے کھلو کے کہنا کچھ تیرے نالوں بھی سونا ہوئے گا. ایک دن بکریاں چار کے آیا نا, تے بکریاں چار کے بڑا بان سنور کے سونی پگ پا کے سونے کپڑے پا کے باہر گلی چ نکلے آ. ادھروں عبدالعزا تو رہا ہوئے, ادھروں آمینہ دلال بھی آ رہے, ادھروں نبی کریم بھی آ رہے. تے عبدالعزا دا ٹاکرا بازار دے بیچی نبی کریم نہ لو گیا. تے جو حضور دا حسن ویکھیا تے دل چوں آواز آئی بڑا سونا بنیا پھرنا ہے, تیرا حسن بھی کوئی حسن ہے, اگر سونا ویکھنا تے آ نہیں ویکھدا حسن تے آ ویکھنا. تے عبدالعزا نو حضور علیہ السلام نہ عشق لگ گیا. تے لک لک کے نبی کریم دیاں راواں ویکھنیاں تے دل وچ خیال ہے کہ جدوں چاچا کلمہ پڑھے گا تے میں بھی اپنے عشق دا اظہار کراں گا, پر اجے تک چاچے نے کلمہ نہیں پڑھیا. تے عبدالعزا لک لک حضور علیہ السلام دیاں راواں ویکھدے. ادھر جدوں حضور علیہ السلام دے غلاماں نو کافراں نے تنگ کیتا نا, اللہ فرمایا سونیا غلاماں نو نال لے تے ہجرت کر کے مدینے چلا جا. ادھر عبدالعزا نو عشق پیا لگدا ہے, ادھر نبی کریم ہجرت کر کے نا مدینے چلے گئے. تے عبدالعزا دی رات دی نیند اڑ گئی, دن دا چین اڑ گیا. رات نو جا کے اکھاں بند کرنیاں تے سامنے چہرہ مدینے والے دا آوندا ہے. اسے واسطے بوٹا گجراتی کہندا این عشق جنہاں نو لگ جاندا تے سین سٹ جاندے واگ کانیاں دے کچھ سک جاندے تے کچھ مک جاندے کہ کچھ مار دیتے لوگی نال تانے تانے. تے جدو عشق فراق دی 60 بجے تے گھر اجڑ جاندے خاندانیاں دے بندے عشق دے بوٹیا ہوئے نہیں چھوٹے تے قیدی چھوٹے جاندے جیل کھانے. ادھر عشق پہ لگدا تے ادھر نبی کریم ہجرت کر کے نہ مدینے چلے گئے. عبدالعزا نو رات نیند نہ آوے, دن چڑھیا تے عبدالعزا بکریاں چار کے آئے تے ماں دے قریب بیٹھ گئے. کون ہے دے والی دے غلاموں, عبدالعزا اپنی ماں دے قریب ہے. اماں دے قریب آ کے ماں نو کہہ لگی اماں میں مدینے جانا, اماں میں مدینے جانا ہے. تے ماں سینے لا کے آکھیا پترا نا مدینے دا پیا لینا ہے, تیرے چاچے نے تے کلمہ نہیں پڑھیا. بکریاں چاچے دیاں چار میں بیڑا بھی چاچے دے, تیرے جسم دے کپڑے بھی چاچے نے لے کے دیتے, پیروں دی جُتی بھی چاچے نے لے کے دیتی. عبدالعزا کہہ لگا اماں میں کپڑے تے مال تے دولت نہیں ویکھنا, پر میں مدینے جانا. ادھر مدینے دیاں گلاں پیا کردا, ادھروں چاچا بھی آ گیا. جدوں عبدالعزا دے چاچے نے مدینے دا نام سنیا, چاچے نے چہرے تے تھپڑ ماریا. تھپڑ مار کے کہندا کھاوے میرا پاوے میرا رہنا میرے کولے, گلاں میرے دشمن دیاں کرنا ہے. عبدالعزا اپنے چاچے ول ویکھ کے کہنا چاچا کدے تیرا نا کھاندا, چاچا کدے تیرا نا پاندا, چاچا کدے تیرے کول نہ رہندا, جے پہلے نبی ویکھ لیندا. چاچا میں تے ویکھیا ہی پہلی وار ہے. عبدالعزا نو چاچا پیا ماردا ہے, تے چاچا کہن لگا تینوں نہیں پتا جڑیاں بکریاں چار نے بکریاں تینوں میں لے کے دتیاں نے. عبدالعزا نے بکریاں چاچے دی اگے لا دتیاں. چاچا بکریاں واپس لے لے, مینوں روکی نہ میں مدینے جانا. بکریاں واپس لے لے, مینوں روکی نہ میں مدینے جانا. عشق کردا سلام اپنی مرضی دے کم نہ ویکھدا نہ برا ویکھدا. عشق کردا سدا اپنی مرضی دے کم نہ ویکھدا
دا سر لائے کعبہ دینا کربلا ویکھدا کون ہے دے والی دے غلاموں چاچے دیاں بکریاں چاچے نو دے دیتیاں چاچا بکریاں واپس لے لے پر میں مدینے جانا چاچا کہنے لگا تینوں نہیں پتا آجڑی پیرا سے جتی پائی ہے جتی بھی میں لے کے دیتی ہے عبدالعزیٰ نے جتی اتار کے چاچے نو دے دیتی چاچا جتی بھی واپس لے لے منو روکی نہ میں مدینے جانا چاچا بول کے کہنے لگا جسم تے کپڑے پائے نہیں کپڑے بھی تینوں میں لے کے دیتے نے عبدالعزیٰ دروازے دے پچھلے پاسے آ گیا اپنی اماں نو یہ بات ماری اماں میرا باپ مر گیا اماں مینوں لوریاں نہیں دتیاں میں تیرے تے گلا نہیں کردا اتے چادر دے جڑی لے کے یار تے مدینے تر جاواں ماں نے این کر کے پتر بل چادر سٹی چادر دے دو ٹوٹے کر لے ادھی پیڑ بن گئی ادھی اتے لے لئی تے چاچے دے کپڑے بھی لان کے چاچے نو دے دیتے چاچا کپڑے بھی واپس لے لے پر میں مدینے جانا کپڑے بھی لے لبیک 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 یا رسول سبحان اللہ فاقتلو فاقتلو بزوی تیرے جان سا بزوی تیرے جان سا انہیں جانا انہیں مانا انہیں جانا انہیں جانا جب تک سورج چاند رہے گا رزقی تیرا جب تک سورج چاند رہے گا رزقی تیرا توجہ ہے سارے بولو سبحان اللہ اچھا عشق تے ویکھنا اے جتی کپڑا مکان سارا کل دے دیتا تے چاچے دیا بکریاں بھی دے دیتی ہیں تے سارا کل دے کے فرما دے منو روکی نہ میں مدینے جانا ہے اسی بھی عشق دے دعوے دارا پر اسی تنخواہ پیچھے داڑھی کٹا دینا ہے اسی تنخواہ پیچھے نماز پڑھ نہیں جاندے لیکن سچا عشق ویکھنا جنہیں کچھ بھی کول نہیں رکھیا سارا کچھ دے کے کہندے نے واپس لے پر منو روکی نہ میں مدینے جانا ہے جو تو سارا کل دے دیتا نا تے ماں نے چادر دیتی چادر دے دو ٹوٹے کیتے ادھی تیڑ بن لئی ادھی اتے لے لئی تے عبدالعزیٰ خور مدینہ طیبہ ول تریا تے جڑے مدینے گئے نے انہاں تے مدینے دی گرمی ویکھی ہے جڑے نہیں گئے محفل پاک دا صدقہ رب انہاں نو بھی مدینے لے گئے عبدالعزیٰ دے پیراں چ جُتی بھی کوئی نہیں ننگے پیری مدینہ طیبہ ول تر پے تے مدینے دی پتھریلی زمین تے پتھر پیراں چ بج بج کے نا عبدالعزیٰ دے پاؤں بھی زخمی ہو گئے تے رستے چ جا رہے ہیں تے قافلہ ملیا تے قافلے والے کہندے نے کتھے چلے ہیں عبدالعزیٰ کہندا میں نا مدینے چلے ہیں سبحان اللہ انج نہیں یار سارے بولو میں مدینے چلے ہیں وہ قافلے والے بول کے کہہ لگے یار 4 دن کمائی کماندا کو سونے کپڑے پا کے جاندا سونی جُتی پا کے جاندا محمد مصطفیٰ دی نظراں چ تیری عزت ود جاندی تے عبدالعزیٰ کہہ لگا مینوں کپڑیاں دے تانے تے جُتی دے تانے نہ مارو نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے مدینے والے جے ویکھن تے دل ویکھ دے میرا ماہی کپڑے نہیں ویکھدا میرا نبی جُتی نہیں ویکھدا میرا نبی دے صاف دل ویکھدا ہے تے عبدالعزیٰ وی کہندے ہون گے چھوڑ فکر دنیا کی چل مدینے چلتے ہیں چھوڑ فکر دنیا کی چل مدینے یا اللہ جڑا پڑھی انہوں بھی بلا لے چھوڑ فکر دنیا کی چل مدینے چلتے ہیں مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں مصطفیٰ
گزالوں بھی سفر کردہ کردہ مدینہ طیبہ پہنچیا فجر دی نماز آ کے میرے نبی دے پیچھے پڑی نبی کریم علیہ السلام نے سلام پھیرے آنا تے حضور علیہ السلام نے دیکھا او ایک کونے چلا کے بیٹھا ہے جنہیں 2 چادرہ لئیاں نے تے میرے آقا نے نا آواز ماری حضور دے قریب آگے نبی پاک علیہ السلام نے فرمایا کتھوں آیا ہے عرض کی تھی سونے میں نا مکیوں آیا اوتھے بھی تواڈے پیچھے پیچھے پھردا سا تے تسی ہجرت کر کے مدینے آ گئے ہو اوتھے میرا دل نہیں لگیا تے کملی والے میں بھی تواڈے پیچھے ہی آ گیا تے نبی کریم علیہ السلام نے فرمایا تیرا نام کی ہے تے عرض کی تھی سونے عاشقاں دے کیڑے نام نے جو دل کردہ جے رکھ دے ہو حضور فرمایا نا بھائی نا تیری ماں نے تیرا نام کی رکھے ہے عرض کی تھی سونے میری ماں نے میرا نام عبدالعزہ رکھے ہے اے لات منات عزہ پتاں دے نام نے جو تو نبی کریم نے سنے نا تے ماں نے نام عبدالعزہ رکھے ہے سرکار قریب بلایا تے نبی پاک نے کلمہ پڑھایا تے کلمہ پڑھا کے سینے لا کے فرما دینے آج تو بعد تیرا نام عبدالعزہ نہیں آج تو بعد میں محمد تیرا نام عبداللہ رکھنا تو بتاں دا بندہ نہیں آج تو بعد تو اللہ دا بندہ ہے بتاں دا بندہ نہیں آج تو بعد تو اللہ دا بندہ ہے لو بھی ویلا گزردا جا رہا تے ایک دن حضرت عمر فاروق نبی پاک دی بارگاہ عرض کیتی سونیا آ جڑا بکریاں چارن والا غلام آیا ہے نا اے اونچی اونچی پڑھدا ہے تے اینوں منع کرو تے نبی پاک علیہ السلام نے فرمایا نا بھائی نا اونوں کوئی کچھ بھی نہ آکھے تانوں نہیں پتہ ساریاں نوں چھڈ کے میں محمد پیچھے آیا تے مینوں بڑا ہی سونا لگدا ہے میرے آقا فرمایا اونوں کوئی بھی کچھ نہ آکھے ویلا گزردا جا رہا تے غزوہ تبوک دا وقت آ گیا نبی پاک نے صحابہ نوں فرمایا صحابہ مال لے کے آؤ جنگ دی تیاری ہے کون ہے دیوالی دے غلاموں میرے نبی نے اعلان فرمایا کون ہے دیوالی فرمایا صحابہ مال لے کے آؤ جنگ دی تیاری ہے سارے صحابہ مال میرے نبی دی بارگاہ لے کے آ رہے ایک مائی اپنا 6 مہینے دا پتر میرے نبی دی بارگاہ لے کے آئی عرض کیتی کملی والے آ جنگ تے چلے ہو میرا پتر بھی نال لے جاؤ کون ہے دیوالی فرمایا مائی 6 مہینے دا پتر لے کے آئی ہے ادھر جنگ دا ویلا تیرا پتر نہ تیر چلا سکدا نہ تلوار چلا سکدے مائی میرے نبی دی بارگاہ رون لگ پئی عرض کیتی کملی والے میرا پتر بھی نال لے جا اے تیر چلا نہیں سکدا تیر کھا دے سکدا سونے میرا پتر بھی نال لے جاؤ جدو کافر دی تلوار آئی میرے پتر دی ڈال بنا لیا جے سارے صحابہ اپنا اپنا مال میرے نبی دی بارگاہ لے کے آ رہے ایک نبی دا یار ابو بکر صدیق لے آنگے پانڈ میرے آقا دی بارگاہ رکھ دیتی میرے آقا صحابہ نو پوچھنا شروع کیتا فرمایا دسو کنا کنا مال لے کے آئے ہو سارے صحابہ میرے نبی دی بارگاہ دسی جا رہے عرض کیتی کملی والے ادھا لے آیا تے ادھا گھر چھڑ کے آیا جدو سارے کولو پوچھ دیا ابو بکر صدیق دی باری میرے آقا فرمایا ابو بکر کنا مال لے کے آئے ہو عرض کیتی کملی والے گھر دا سارا مال ہی لے آیا میرے آقا فرمایا صدیق گھر کی چھڑ کے آئے ہو تے ہاتھ جوڑ کے عرض کی تھی مال و زر دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے مال و زر دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے ایک خدا میرے لیے ایک مصطفیٰ میرے کی تھی کملی والے میں کردہ سارا مال لے آیا مال و زر دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے ایک خدا میرے لیے ایک مصطفیٰ میرے لیے عزیزان گرامی اگر جنگ دی تیاری تے سارے صحابہ اپنا اپنا مال میرے نبی دی بارگاہ لے کے آ رہے تے اے جڑا غلام جدا نام نبی کریم نے عبداللہ رکھیا تے کون ہے والی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چاہے تے عرض کیتی کملی والے جنگ تے چلے ہیں میرے آقا فرمایا ہاں عبداللہ جنگ تے چلے ہیں تے ہاتھ جوڑ کے عرض کیتی کملی والے میں نے ایک دعا کران آیا میرے آقا فرمایا عبداللہ کی دعا کرانی ہے تے عبداللہ حضور دی بارگاہ ہاتھ جوڑ کے عرض کیتی کملی والے جنگ تے چلے ہیں میرا دل کردہ جنگ ہوئے تیر تے تلواراں چلن تے کافر دا تیر چلے تے میری گردن تے آ کے بجے تے میں تیرے نا تو شہید ہو جاواں
میں تیرے نا تو شہید ہو جاواں جدو اینی گل کی نا تے نبی پاک نے فرمایا عبداللہ بھی سونیا میرے آقا فرمایا سامنے کھجور دا درخت ہے او دی نا ٹہنی لے کے آ کھجور دے درخت دی ٹہنی لے کے او دا چھلکا اتارے آ تے چھلکا اتار کے نا نبی پاک دی بارگاہ چ لے کے آئے میرے آقا نے او چھلکے تے دم کیتا تے دم کر کے نبی پاک نے نا عبداللہ دے بازو تے بن دیتا تے بازو تے بن کے میرے آقا فرماتے نے جنگ ہوے گی تیر چلے گا تلوار چلے گا پر میں تیرے بازو تے آپ بن دیتا ہے تے کافر دا تیر تے تلوار میں تیرے تے حرام کر دیتا ہے کافر دا تیر تے تلوار میں تیرے تے حرام کر دیتا ہے عرض کی تھی کملی والے میں شہادت دی دعا کران آیا تسی زندگی لے کے دے دیتی ہے میرے آقا فرمایا عبداللہ تم ہی فوت ہوئے گا پر تلوار نہ نہیں بخار دے نال فوت ہوئے گا پر تینو درجہ شہادت دا ملے گا تیری موت بخار نہ ہوئے گی پر قیامت نو تم ہی شہیداں دیاں صفان دے بچ کھلوتا ہوئے گا فرمایا دنیا تو بخار نہ جامے گا یہی وجہ ہے جڑا نبی پاک دا امتی بیمار ہو جائے تے بیماری نہ لڑدے دنیا تو تر جائے جدو دن قیامت دا آوے گا شہیدان دی صف دے وچ کھلوتا ہوئے گا اے ہن کملی والے آقا کو جہاں دے صحابہ جنگ تے تر پے تے میرے آقا دے نال جنگ تے جا رہے تے غزوہ تبوک تو ایک دن پہلے اے بکریاں چران والا نبی دا یار بیمار ہو گیا میرے آقا نے سر گودی چ رکھیا تے حضور فرماندے نے عبداللہ دی سونیا تیرا کی حال ہے اچھا جنہوں نبی پوچھے کی حال ہے وہ تے بیمار بھی ہوئے تے پل ہو جاندہ ہے تے حضرت عبداللہ میرے آقا دی بارگاہ چ عرض کی تھی ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں لو بیمار رہن دے ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں لو بیمار رہن دے سونیا میں مجدہ میں تاجداریاں سونیا میں مجدہ میں تاجداریاں اپنی گلی دا چوکیدار رہن دے آقا دے بیماراں لو بیمار نبی پاک نے سر گودی چ رکھیا لو بھی بات نیڑے لائیے میرے آقا نے سر گودی چ رکھیا نا تے حضرت عبداللہ دا آخری وقت آ گیا تے میرے آقا دے یار دی روح نکل گئی تے بے خود عشق حضور نہ کیتا ہے نا تے سرکار نے کلیاں نہیں چھڑیا جدو روح نکل گئی نا حضور صحابہ نے فرمایا صحابہ جی سونیا میرے آقا فرمایا غسل دیو کفن دیو صحابہ غسل تے کفن دیتا میرے آقا فرمایا میرے یار دی قبر کڈو جدو قبر کڈا لگے نا تے صحابہ قبر پہ کڈ دینے تے نبی پاک جدو قبر کڈی گی میرے آقا قبر دے وچ آپ اتر گئے تے سرکار فرمایا صحابہ کندارا منو بھی دیو تے کندارا لے کے نا میرے نبی نے این کر کے قبر نو کشادہ کیتا قبر نو کھلیاں کیتا تے جدو قبر تیار ہو گئی نا تے میرے آقا قبر دے وچ کھلو کے نا این کر کے اوپر ویکھیا حضور فرمایا لے آؤ بھائی میرا غلام منو دیو میں محمد ہتھی قبر دے وچ اتاراں میرا غلام منو دیو میں محمد ہتھی قبر دے کون ہے دیوالی دے غلاموں میرے آقا قبر جی کھڑے میرے آقا فرمایا لے آؤ میرا غلام مینو دے دیو میں ہتھی قبر دے بیچی اتار دیواں میرے آقا نے اپنے یار نو پکڑیا ہتھی قبر دے بیچی اتاریا سارے صحابہ ویکھ کے روئی جا رہے میرے آقا نے قبر دے بیچ رکھیا نالے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ میں عبداللہ تے راضی ہاں تمہیں دے تے راضی ہو میرے آقا نالے قبر دے بیچی اتارے نالے دعاواں منگ دینے حضرت عبداللہ بن مسعود حدیث پاک دے راوی نے فرماتے اس دیانے میرا دل کردہ ہے کاش اج بکریاں چارن والا نہ مردا یہ دی جگہ دے میں مر جاندہ نبی ہتھی قبر دے بیچی اتار دینا نالے نبی فرماتے یا اللہ میں دے تے راضیاں تمہیں راضی ہو جا جدے تے نبی راضی ہو جائے جگ بھی راضی ہو جاندے رب بھی راضی ہو جاندہ
دے تے نبی راضی ہو جائے او دے تے جگ بھی راضی ہے تے او دے تے رب بھی راضی ہے میرے آقا نے آپ ہتھی قبر وچ اتاریا سارے صحابہ ویکھ کے رشک پہ کر دیتے کاش بکریاں چران والا نہ جاندا ایدی جگہ تے اسی تر جاندے اس عشق دا رنگ میرا دل کردا میں عارفاں دے سلطان حضرت سخی سلطان باہو کو لو پوچھاں بھئی اونچا جا سبحان اللہ کہو تو میں سخی سلطان باہو دی بارگاہ چ لے جاں بھئی انج نہیں اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولو سبحان اللہ عارفاں دے سلطان فرماندے نے عاشق ہووی تے عشق کماوی تے دل رکھی وانگ پہاڑا لکھ لکھ بدیاں تے ہزار علام میں او کر جانی باغ بہارا منصور دے چوک سولی جانے کہ جیرے واقف کل اسرارا سنسد دیا اینا چکیے باغو تے پاوے کافر کین ہزارا سر دے اونا چکیے کامل باہو پاوے کافر کین ہزارا لو بھی توجہ فرماؤ میں بالکل آخری باتہ کر رہا ایک حضرت داہیہ قلبی والا واقعہ او سنا دیا کہ ایک کہہ رہے نے جی حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ چ بھی لے کے جانا ہے تو چلو بھی ایک بات سن لو میں نواز رسول دی کر رہا اس تو بعد میں داہیہ قلبی والا واقعہ سنا کے پھر دعا والے پینڈے پئیے عدیدہ نے گرامی اللہ جی میں انشاءاللہ سناتا ہوں توجہ ہے بھئی یہ نہیں اونچا جب بولو سبحان اللہ ایک کون حسین جڑا ماں دی گودی وچ آوے تے نبی کریم علیہ السلام گڑتی آپ دے منا تے امام علی مقام امام حسین دی گڑتی کڈی سونی ہے نبی پاک نے گودی وچ لیا تے آقا حسین نو گڑتی دین دی واری آئی تے یوں ہاں والی زبان کڈی تے میرے آقا نے حسین پاک دے منہ وچ پا دیتی میرے آقا فرمایا لے پتر حسین گڑتی وچ نانے دی زبان چوس لے میں عرض کیتی کمری والیا دنیا داراں دے بچے پیدا ہون تے ماپے میٹھی چیز دی گڑتی دیندے نے جدوں امام حسین نو گڑتی دین دی واری آئی تے نبی پاک نے اپنی زبان منہ وچ پا دی تھی اللہ دے قرآن دی آواز آئی وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا لوگو دنیا داراں دیاں مٹھیاں گڑتیاں نے دسو محمد دی زبان تو ود کائنات دی مٹھی چیز کیڑی ہے اے او زبان ہے کدے خدا بول دے کدے مصطفیٰ بول دے نبی کریم علیہ السلام نے گڑتی بھی آپ دی تھی میرے آقا نے کان وچ اذان بھی آپ دی تھی تے پتہ جدوں آقا حسین دے کان وچ اذان پڑھی میرے نبی نے کینج پڑھی ہے انداز بڑا نرالا ہے پہلے بات سارے میرے والے ویکھو پھر بات سمجھ آوے دنیا دار مسجد جان تے مؤذن اذان پڑھ دے کی پڑھ دے اشہد ان محمد رسول اللہ بے شک محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہیں اللہ کے رسول سارے بولو اللہ کے رسول اچھا میں تے تو اذان پڑھئے تے اسی گواہی دینی ہے کہ بے شک محمد اللہ کے رسول ہیں تے جدو اذان ہی رسول نے آپ پڑھی ہوگے گی ادوں کی آکھے ہوئے گا سبحان اللہ میں تے تو اذان پڑھنی ہے تے اسی کہنا محمد اللہ کے رسول ہیں تے جدو اذان ہی نبی پاک نے آپ پڑھی ہوئے گی ادوں کی آکھے ہے آقا حسین تے کان نے اذان پڑھی انداز نرالا کون ہے دیوالی دے غلاموں جدو آقا حسین دے کان نے اذان پڑھی میں تے تسی اذان پڑھیے اسی کہنے شہادو اننا محمد رسول اللہ بے شک محمد اللہ کے رسول ہیں جدو میرے نبی نے حسین دے کان نے اذان پڑھی کون ہے دیوالی فرمایا انی رسول اللہ میرے آقا فرمایا میں اللہ دا رسول اذان پڑھ کے میرے آقا نے فرمایا لے
حسین عید دی اذان پڑھ چلیا قیامت آ جائے گی یہ میری اذان کسے بھی نہیں پڑھنی لوگ اشہد ان محمد رسول اللہ کہہ دے رہن گے قیامت تک انی رسول اللہ کسے بھی نہیں آکھنا میرا عشق کہدا حسین نے نانے دیا یکھاں جی یکھاں پا کے عرض کی دیو بے گی نانا پھر میں تیرے نہ وعدہ کرنا جے تیرے ورگی اذان کوئی نہیں پڑھے گا حسین ورگی نماز کوئی نہیں پڑھے فقتلوا توجہ فرماؤ نانا میں تیرے نہ وعدہ کرنا جے تیرے ورگی اذان کوئی نہیں پڑھے گا حسین ورگی نماز بھی بولو بولو حسین ورگی نماز بھی اسے وعدے میں تے کہنا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل علام تمہارا حسین ہے ہر دور میں حسین تو ضرورت ہے قوم کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے سنی ماں دا پتر میرے نال ہاتھ چوکے گواہی دے میں عقیدہ بیان کر گیا نہ ہم ہے حسین کے اور ہمارا جیڑا جیڑا حسینی ہے میرے نال پڑے ہم ہے حسین کے اور ہمارا ہم ہیں حسین کے اور ہمارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل علام دلارا بشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے عزیزان گرامی قدر اے میں تقریر اداری چھڑ چلے ہیں پھر کدھر انشاءاللہ آیت میں اہل بیت دی شان سناواں گا تو میں بس آخر تے حضرت داہیہ قلبی والا واقعہ دی میں سنا دینا بھئی حضرت امام دارمی سنن دارمی دے اندر پہلی جلد پہلی حدیث پاک اے دی حضرت سخی سلطان باہو جی میں سنا دینا جی ایک کہہ رہے بھی حضرت سخی سلطان باہو دا کلام ہونا جنہیں سننا اونچا جا بولو سبحان اللہ عارف حضرت سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالیٰ لے آپ نے جتنا بھی کلام لکھے گئے آپ نے قرآن دی تفسیر کی تھی یہ حدیث دی تفسیر نو کی ہے کہ حضرت سلطان باہو جدو گئے کربلا دے میدان وال امام علی مقام امام حسین دی قربانی دا ذکر جدو سخی سلطان باہو نے کی تھا تو آپ نے بڑا سونا جا کر کے رنگ بیان فرمایا تو عارف حضرت سلطان فرماتے نے جے کر دین علم ہوگا کہ پھر سر میں کیوں چڑھ
رسولی کہ پھر پانی کیوں بند کر دے جے کر دے ملازا سروردا کہ پھر خیمے تبو کیوں سڑ دے سانت دین اونا دا باغو تے جڑے سر قربانی کر دے صادق دین تینا دا باہو جڑے سر قربانی کر دے میرے آقا حسین نے ایسی عشق دی بادی کربلا دے میدان چلائی کہ آقا حسین نے عشق دا رنگ بھی عارفہ دے سلطان نے بیان کی تھا تو عارفہ دے سلطان فرماتے نے ایمان سلامت اے ہر کوئی منگے اے تے عشق سلامت منگن ایمان شرمامن عشقو تے میرے دل نو غیرت ہوئی جس منزل تے عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی میرا سلامت رکھی میرا کامل باہو کہ میں ایمان دیا تروئی ہوں میرا عشق سلامت رکھی میرا کامل باہو جی میں انشاءاللہ یہ سنا دینا جی پھر سنا دینا جی یہ کہندے نے او مڑ سناؤ یہ بڑا طویل کام ہو گیا بھی 1.5 گھنٹہ ہو گیا وہ کہندے نے اے سناؤ جے کر دین علم وچ ہوندا تے سارے نیدے کیوں سڑ دے انج نہیں بھی سارے اچھا جا بولو سبحان اللہ جی میں یہ تقریر تو آڈی میری اداری ہے میں انشاءاللہ واقع کربلا تفصیل سنا کے جاواں گا وہ کہہ رہے ہیں دسو کربلا دے میدان چ حافظ کنے سن او ویکھ حسین اس ویڑے وچ پل کے جوان ہویا جڑے ویڑے وچ قرآن نازل ہوندا رہا تے او تے آپ ہی قرآن والے نے یہ بڑا طویل موضوع ہے یہ میں انشاءاللہ پھر کدھر سناواں گا بس ہن آخر تے حضرت داہیہ قلبی والا واقعہ میں سنا لگا بھئی بس ہن تسی او سن لو او کہہ رہے ہیں سناؤ 18,000 جو عالم آہا اگے حسین دے مرد ہے اے بار کے اندر اے سناؤ بھئی میں انشاءاللہ پھر سنانا توجہ فرماؤ حضرت امام دارمی سنن دارمی دے اندر پہلی جلد پہلی حدیث پاک نقل فرما رہے نبی پاک بازار وچ جا رہے تے میرے آقا نے کوئی سونا جا نوجوان ویکھیا تے رات دی تنہائی وچ حضور نے رب دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے عرض کیتی یا اللہ ایڈا سونا بنایا کدھر دوزخ دا بالر نہ بن گئے میں تیرا نبی دعا کرنا حضرت داہیہ نو ایمان دی دولت دے دے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جانے خدا سے وہ کیا مانگتے ہیں رات دی تنہائی وچ تیرے تے میرے نبی نے دعا مانگی تے صبح فجر دا ویلا حضور نماز پڑھ کے مصلی امامت تے بیٹھے تے داہیہ قلبی این کر کے نہ پباں دے پار میرے نبی دی بارگاہ وچ آ رہا میرے آقا فرمایا داہیہ جی سونیا پورا پیر تھلے کیوں نہیں لوندا عرض کیتی کملی والے اللہ دی چھوٹی چھوٹی مخلوق لو ڈرنا کدھر میرے پیراں تھلے آ کے مر نہ جائے میرے آقا فرمایا خدا دی نکی نکی مخلوق دا خیال آ گئی تے زمانے جہلیت دے اندر جڑی تی زندہ نبیت نو تی دا کدی خیال نہیں آیا عرض کیتی کملی والے تو بچی دا خیال ہوندا میرا دل خون تے آنسو روندا ہے میرے آقا فرمایا او واقعہ تے ماجرا سنا تو تی نو زندہ کیویں نپیا عرض کیتی سونے زمانے جہلیت لوگ تیاں نال پیار نہیں کردے جدے کدی بیٹی پیدا ہوندی ہے صفے ماتم ویچدا ہے تے لوگ لے آ کے تیاں نو زندہ نپ دے نے تے میں قبیلے والیاں دا سردار ہاں جدے گھر وی تی ہوندی ہے نا لے آ کے مینوں دیندا ہے میں جا کے زندہ ہی نپ کے آنا تے اپنے قبیلے دیاں 70 تیاں میں اپنے ہتھاں نال دیندا نپی
پئیاں تے میں مختلف ملکاں چ کام کرنا تے میں تجارت دا قافلہ لے کے چلیا تے میری بیوی امید نال ہے تے میں جاندی وار اپنی بیوی نو وصیت کیتی جے میرے مگروں تھی جمی زندہ ہی نپ دیں جے پتر جمیا تے پال کے جوان کری کہنا سونیا 5 سال مختلف ملکہ چ میں کام کیتا 5 سال دے بعد میں واپس آ کے گھر دا دروازہ کھڑکایا نا ایک چھوٹی جی بچی نے دروازہ کھولیا تے میں بچی ول ویکھ کے کہنا تو کون ہے کہنا سونیا بچی میرے ول ویکھ کے کہندی ہے تو کون ہے تے میں بچی نو کہنا میں گھر دا مالک ہاں اتنی بات کیتی تے بچی نے لتاں نو جفا ماریا تے جفا مار کے کہندی جے تو گھر دا مالک ہے میں گھر دے مالک دی تھی ہاں کہنا سونیا میری اکھاں چوں خون اتر آیا عرب دے لوکاں نے تانے مار کے مارنا ہے ساڑیاں تیاں زندہ نپدا رہے ہیں اپنی بیٹی پال کے جوان کیتی ہے کہنا میں بیوی نو غصے ہو کے آکھا تو بچی نو زندہ کیوں نہیں نپیا تے بیوی رو کے کہندی تیاں ماما دیاں آندراں ہوندیاں نے میں کیویں تی نو زندہ نپ دی داہیا قلبی کہندا سونا میں بیوی نو آکھیا ہونے بچی نو غسل کرا اینو کپڑے پوا میں اج ہی زندہ نپ کے آواں تاکہ صبح گلی چ نکلا مینوں تی دا پیو کوئی نہ آکھے صحابہ دا جمے غفیر ہے داہیا قلبی واقعہ تے ماجرا پہ سنا دے تے داہیا قلبی رو کے کہندا کملی والیا میری بیوی بچی نو غسل کرا رہی غسل کرانی انہاں نے سینے لا کے رون لگ پیندی جدوں غسل کران کے لیے میں بچی نو لے کے تریا میری بیوی نے ہاتھ جوڑ لے وے داہیا ماری نہ تے ماں دی جان اگر میری بیٹی مر گئی تے ماں زندہ ہی مر جائے گی کہندا کملی والیا میں بیوی نو دھکا ماریا تے بچی نو لے کے تریا بچی میرے نہ گلاں کر دیے بابا بابا کر دیے کہندی اے بابا کتھے تر گیا سے جدوں لوکاں دے پتر اپنے ماپیاں نال کھیڑ دے رہے نے ابا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہاں بچی کہندی ہونی بابا مینوں نانکے لے کے چلے بابا نویں کھڈونے لے کے دین چلے کہندا کملی والیا بچی بابا بابا کر دیے میں بچی دے نال نہیں بولدا میں بچی نو لے کے جنگل بیابان علاقے چ آ گیا بچی نو تپے بٹھا کے بچی دی قبر پیا کڈنا کہندا کملی والیا مینوں پسینہ آوندا ہے بچی کپڑا لے کے میرا پسینہ صاف کر دیے کہندی بابا چل گھر چلنے باقی کام کل کران گے ابا جی سفر تو تھکی آئے باقی کام پھر کریا گے کہندا کملی والیا میں بچی نو کہنا پراں بیٹھ جا کام کر لین دے بچی تپے بیٹھی رہی میں بچی دی قبر کڈدا رہیا جدوں قبر تیار ہوئی میں بچی نو آواز ماری بچی دوڑ دی میرے ول آ رہی ابا سینے لائے گا ابو لاڈ لڑائے گا کہتا کملی والیا بچی میرے قریب ہی آئی میں تکا ماریا قبر جی گر گئی اولادا والی او کلیجا پھٹ جاتا ہے آج بھی ابھی رات ویلے باپ کام تو نہ آیا وے پتر سو جاندے نے بیٹی راواں ویکھ دی آج بھی رات بیٹی نہیں سوندی میرا ابا نہیں آیا یہ موت دا ویلا تیرے تے بھی آنے تے میرے تے بھی آنا ہے جدوں آخری ویلے مدیاں چکیاں جاندیاں نے یار دے بیلی کہندے نے جنازے دا ٹائم ہو گیا اس ویلے تیاں منجی دا باوا نہیں چھڑ دیاں انہاں نوں پتہ ہے منجی خالی آنی میری تے بادشاہی میرے ابو نے دایا قلبی کہندا کملی والیا میں زندہ بچی تے مٹی پان لگ پیا بچی نے ایج کر کے نکے نکے ہاتھ جوڑ لے رو کے کہندی ابا ماری نا جے میری صورت چنگی نہیں لگی تیرے سامنے نہیں آواں گی پر بابا ماری نا کل شادی کرے گا تیرے کو سامان نہیں مانگدی پر ابا ماری نا کو جوڑے چی زندگی گزار دیواں گی بابا ماری نا کہندا کملی والیا ترس نہیں آ رہا میں مٹی پائی جا رہا بچی رو کے کہندی بابا دیاں نلیج نہیں کریدا میں تیری بچڑی ہاں میں تیری اپنی ہاں کہندا کملی والیا ترس نہیں آ رہا تے بچی نکے نکے ہاتھ جوڑ کے کہندی بابا 5 سال میں تیریاں اڈیکاں کردی رہی ہاں اگر مٹی پانی میرے پیراں والے پاسے او پاویں مٹی پاندا جائے گا میں تیری صورت ویکھ دی جاواں گی کہندا کملی والیا
ਤਰਸ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਮੈਂ ਮਿੱਟੀ ਪਾਉਂਦਾ ਰਿਹਾ ਜਦੋਂ ਬੱਚੀ ਨੇ ਵੇਖਿਆ ਮੇਰੇ ਬਾਪ ਨੂੰ ਤਰਸ ਨਹੀਂ ਆਣਾ ਤੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਕਹਿੰਦੀ ਬਾਬਾ ਮਾਰ ਕੇ ਗਈ ਤਸੱਲੀ ਕਰਕੇ ਗਈ ਪਰ ਜਾਂਦੀ ਬਲੀ ਦੱਸ ਕੇ ਜਾ ਮੈਂ ਨਮਾਣੀ ਦਾ ਕਸੂਰ ਕੀ ਕਹਿੰਦਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਕੋਈ ਗੱਲ ਨਾ ਸੁਣੀ ਮੱਟੀ ਪਾ ਦਿੱਤੀ ਜਦੋਂ ਸਾਰੀ ਬੱਚੀ ਦਫਨ ਹੋ ਗਈ ਬੱਚੀ ਦਾ ਸਰ ਬਾਕੀ ਰਹਿ ਗਿਆ ਬੱਚੀ ਨੇ ਆਸਮਾਨਾਂ ਵੱਲ ਵੇਖਿਆ ਰੋ ਕੇ ਕਹਿੰਦੀ ਰੱਬਾ ਜੇ ਧੀਆਂ ਨੇ ਇੰਜ ਮਰਨਾ ਏ ਸਾਨੂੰ ਪੈਦਾ ਹੀ ਕਿਉਂ ਕਰਨਾ ਏ ਬੱਚੀ ਰੋ ਕੇ ਕਹਿੰਦੀ ਰੱਬਾ ਮੈਂ ਸੁਣਿਆ ਏ ਤੇਰੇ ਕੇ ਆਖਰੀ ਨਬੀ ਆਉਣ ਵਾਲਾ ਏ ਜਿਨੇ ਆ ਕੇ ਧੀਆਂ ਨੂੰ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇਣੀਆਂ ਨੇ ਬੱਚੀ ਰੋ ਕੇ ਕਹਿੰਦੀ ਜਾਣ ਵਾਲਿਆ ਜ਼ਰਾ ਜਲਦੀ ਆ ਜਾ ਸੋਹਣਿਆ ਕਦੋਂ ਆਵੇਂਗਾ ਧੀਆਂ ਮਰ ਚਲੀਆਂ ਨੇ ਸੋਹਣਿਆ ਜ਼ਰਾ ਜਲਦੀ ਆ ਜਾ ਦੁਖੀ ਧੀਆਂ ਤੇਰੀਆਂ ਰਾਵਾਂ ਪਈਆਂ ਵੇਖਦੀਆਂ ਨੇ ਦਾਇਆ ਕਲਬੀ ਕਹਿੰਦਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਜਿੰਦਾ ਬੱਚੀ ਤੇ ਮੱਟੀ ਪਾ ਕੇ ਬੱਚੀ ਦੀ ਕਬਰ ਬਣਾਇਆ ਰਾਤ ਨੂੰ ਸੌਣਾ ਤੇ ਬਾਬਾ ਬਾਬਾ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਸੋਹਣਿਆ ਰਾਤਾਂ ਦੀ ਨੀਂਦਰ ਉੱਡ ਗਈ ਏ ਦਿਨ ਦਾ ਕਰਾਰ ਉੱਡ ਗਿਆ ਏ ਕੌਣ ਹੈ ਦੇ ਬਾਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਜ਼ਾਰੋ ਕਤਾਰ ਰੋਏ ਦਾਹਿਆ ਕਲਬੀ ਗੱਲ ਸੁਣਾ ਕੇ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਇੱਕ ਵਾਰੀ ਫੇਰ ਉਸ ਧੀ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾ ਦੇ ਜਿਹੜੀ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਰਾਵਾਂ ਵੇਖਦੀ ਤੁਰ ਗਈ ਇੱਕ ਵਾਰ ਫੇਰ ਉਸ ਬੇਟੀ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾ لبیک یا رسول لبیک یا رسول سبحان فقط توجہ فرماؤ توجہ فرماؤ اے ماحول بدل گیا تھا توجہ فرماؤ بھائی دائیا قلبی نے گل سنائی میرے نبی سن کے زارو قطار روئے حضور فرمایا پھر اس تھی دی گل سنا جی توجہ فرماؤ بھائی جی میں سنا دینا حضرت داہیہ قلبی نے گل سنائی نا حضور علیہ السلام نے ارشاد فرمایا ہن تو ساڈی بارگاہ وچ آئے ہیں ساڈی ذات رحمت للعالمین نے 70 گناہ تے کی 70,000 گناہ میں کیتے ہون گے رب ساڈا صدقہ معاف کرے گا تے آج دے دور دی گل اے جڑی حضرت صاحب کہنا چاہ رہے ہیں میں سمجھ رہے ہیں آج کسی دے کر تی جمعے نا تے ماں باپ سر تے متھے تے وٹ پہنچ دیں جی تی آ گئی ہے مسلمان اگر تی زحمت ہوندی تو رب یکے بعد دیگرے اپنے یار محمد نو کدے بھی 4 تیاں نہ دیندہ رب نے اپنے یار محمد مصطفیٰ نو 4 تیاں عطا کی تیاں تے بیٹیاں دے کے رب نے دسیا جی بیٹی محمد دے ویڑے بھی یادے تے بیٹی رحمت ہی بن کے آؤندی ہے عزیزان گرامی کی قدر حضور علیہ السلام نے ارشاد فرمایا جنہوں رب 2 تیاں دے وے وہ انہاں نو پالے پال پوس کے جوان کر کے شادی کر کے ودیا کرے حضور فرمایا اپنے کر سکھی وسن اپنے کر دکھی وسن میرے آقا نے این کر کے 2 انگلاں بلند کی تیاں فرمایا جڑا 2 تیاں پال کے شادی کر کے جوان کر کے ودیا کرے گا جی میں 2 انگلاں نال نے انچ جنت وچ میں محمد دے نال ہوئے گا حضور فرمایا ان جنت دے اندر محمد دے نال ہوئے گا حاتم تائی دی بیٹی میرے نبی دی بارگاہ چ قیدن بن کے آئی تے سر تو دوپٹہ لے گیا تے حضرت عمر فاروق دے قریب کھڑی ہے میرے آقا فرمایا عمر جی سونیا فرمایا بیٹی دے سر تے دوپٹہ دے عرض کیتی سونیا کافر دی تھی ہے میرے آقا فرمایا عمر تی ہوندی ہے جے محمد اپنی تیاں دے سر ننگے نہیں دیکھ سکدا میں غیراں دیاں تیاں دے بھی سر ننگے نہیں دیکھ سکدا جس ویلے تشریف لے آیا وہ کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں پر کے کاسے خالی بس بات یہ اگر چٹی داڑی والے بابے دی عزت ہے میرے نبی دی وجہ تو اگر ماں دی عزت ہے میرے نبی دی وجہ تو اگر بیٹی دی عزت ہے میرے نبی دی وجہ تو اللہ کریم دی بارگاہ چ دعا ہے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مال دولت دے کسے نو ہے عبادت دے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ
یہ ہوں بابا جی دی واری بھی آن دے میری اپنی بس ہو گئی ہے میری جی چلو جی میں ایک شعر پڑھ دینا اس کے بعد قبلہ بابا جی نات ہونے تو پھر دعا کرنے ہیں بھائی ہاں میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں پاڑے لگیاں نے دیدار کرا جاویں اکھاں پاڑے لگیاں نے دیدار کرا جاویں روح نکل کے ٹر گئی پھر بھی کھلیاں نے روح نکل کے ٹر گئی اکھاں پھر بھی کھلیاں نے مر کے بھی تک دیا نے ایک جھلک دکھا جاویں مر کے بھی تک دیا نے ایک جھلک دکھا جاویں میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں مینوں غسل کرا چھڈیا گل کفن بھی پا چھڈیا مینوں غسل کرا چھڈیا گل کفن بھی پا چھڈیا بند کفن تے بچ گئے نے ایک چات تے پا جاویں بند کفن تے بچ گئے نے ایک چات تے پا جاویں میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں تیرے باج جنانے دا بڑا مسئلہ بن جانا تیرے باج جنانے دا بڑا مسئلہ بن جانا صفحہ بن کے کھلو گئے نے جنازہ تے پڑا جاویں صفحہ بن کے کھلو گئے نے جنازہ تے پڑا جاویں میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں تیرے نام تو عاقب صدقے پاویں
تے میری قبر نو لج پالا گلزار بنا جاویں میری قبر نو لج پالا گلزار بنا جاویں میرے کملی والڑیاں میرے مرن تے آ جاویں اکھاں تاڑے لگیاں نے دیدار کرا جاویں وما توفیقی الا باللہ العلی العظیم اللہ کریم عمل دی